ہر بندے تے ضروری ہے کہ سلام بھیجے نماز دے وچ. اتھے شرک نہیں ہون کے دریا شرک. اللہ آکھیا میری عبادت ہے نماز میری عبادت ہے, لیکن اتھے ذکر کرو آکھو تے تسی مخاطب کرنے ہو, تے اگر مخاطب سننا نہیں تے ایوہ نبیو آکھنے نا مطلب کی ہویا؟ اگر اے آواز مدینہ شریف نہیں پہنچ دی تے ایوہ نبیو آخر دا فائدہ کے؟ تے پھر نماز وچ وضو کر کے تے اونج کو کھل کے آ چھوڑے الصلات و السلام علیک یا رسول اللہ. اے اللہ دے رسول ایو نا وی میں نا اے یا نا میں نا وی اے